گلی دے وچ کھڑا ہے میر بھائی تو پڑھا ایسرا کی زبائی علی دی گلی وچ کھڑا ہے اے دل تسلی وچ کھڑا ہے سبحان اللہ کہ لفظی لو تلی اصلا تری چاہنا ہوں سندھی میں تری پر سرائی کی میں نے کہا تلی دا جمع ایک گال علی دے گلی وچ کھڑا ہے اے دل تسلی وچ کھڑا ہے علی دے گلی وچ کھڑا ہے اے دل تسلی وچ کھڑا ہے جہان سارے دا رزق صفدر علی دے تلی وچ کھڑا ہے سبحان اللہ صلوات بابا سے بلند بابا بے بہار رزق ملتا ہے میں کو علی ولی دے قدم دے تلے سبحان اللہ حسین میڈا نصیب لکھیا ہے کرسی لوہو قلم دے تلے ایک کوٹھی بغلے نبھانے میں کو سکون ملتا ہے علم دے تلے سبحان اللہ صلوات بابا سے بلند پڑا امام حسین آباد رکھے صدا سخی رہو طبیعت ہے تو ماں پڑھا کسی دو بادشاہ جا کسی دو حسین بادشاہ جے ننڈے بچڑے سونے بچڑے شہزادے علی اصغر دے صلوات پڑھو شہزادے علی ذات تے بابا سے بلند بسم اللہ اصغر بسم اللہ سبحان اللہ بالکل سونو قصیدو پیارو قصیدو مٹھو قصیدو بسم اللہ اصغر بسم اللہ تقلولی دیوا اللہ بسم اللہ اصغر بسم اللہ تقلولی دیوا اللہ میڈا چن اکھیاں دا تارا ہے میں کو اصغر دیر پیارا ہے بسم اللہ امام حسین آباد رکھے بسم اللہ اصغر بسم اللہ تقلولی دیوا اللہ میڈا چن اکھیاں دا تارا ہے میں کو اصغر دیر پیارا ہے میں کو اصغر دیر پیارا ہے نعرہ حیدری جنان شیخ مالے والا ہو ببر لوگ کہتے پاس جمال آئی ہو خادم حسین بچہ جمعان تو مار لولیوں نہیں ہوئے پر یہ لولی علی بادشاہ جے پیاری نو سرکار امہ رباب نیا تو سین بٹلے جو پیگ والا ہے چاہتی جائے لادے علی پڑھ گئے لوری سنا میں جھولے تے غازی دا اج علم لمحہ میں بسم اللہ کیا مانتا جے وطن جو ذاکرہ بابا زندگی تہاں جگہ نوکری دے گزری آئی جگہ بزرگ بیٹھائن ماں انہاں جے ہتھن میں مدہ خانی شروع کیا اللہ دے علی بڑھ گئے لوری سنا میں جھولے تے غازی دا انج علم لمحہ میں اصغر بچڑا پہنچی میں تو شالا تارے آجتنا تھی میں تو میں کو جانند کھولوں پیارا ہے میں کو اصغر دیر پیارا ہے نا نا جی جنان کو اٹھا رہا گالا ہی نا آج میں نہ گالا ہوتا ہوں پر مصر بیو پڑھا زوار متا جاگی بھی پہن متا فضائل علی اصغر میں داغ دہی بھی وجانے چونکہ ذکر فضائل علی اصغر میں گالا ثواب عبادتا باب حوائج حاجت روای اصغر آج سکھ دیا ماما کو دے پتر دیوائے اصغر چونکہ یہ قصیدہ ماں پورے سن میں تو پڑھا پر جب میں اتنا پڑھا دوں نا مکہ پان کے دکھ لگا دو باب حوائج حاجت روای اصغر آج سکھ دیا ماما کو دے پتر دیوائے اصغر تو ٹکڑا ماں دے دل دا ہے
کا حیدر وانگ کھلدا ہے سبحان اللہ تو ٹکڑا ماں دے دل دا ہے کا حیدر وانگ کھلدا ہے تجھ ڈاڈے وانگ سرمایا ہے میں کو اصغر ڈیر پیارا ہے ہاتھ مدے کرے حیدری حسین یہ مرادی ذہن بیدار کر تکلو تھی وے شیر نہ ہے ببر شیر پڑی رہے وہاں شاری جو قانونہ پہ جو تھل بھلو ہو جائے تھل کو ثانی انجا متے ہو جائے ثانی کو مصرو پیرو انجا متے ہو جائے جو مصرو انجا متے ہو جائے پر جو مصرو وہاں انجا بیٹرین بدائے رہے وہاں مشکل کشای اصغر رب دا ولی لگ دے باوے جو چھوٹا ہے تو بھی علی لگ دے سبحان اللہ مشکل کشای اصغر رب دا ولی لگ دے باوے جو چھوٹا ہے تو بھی علی لگ دے تو دین دا کل ظلم آیا ہے نور جب کو اصغر آیا ہے تو مادان کس تارا ہے میں کو اصغر دیر پیارا ہے امام حسین آباد رکھے کچھ جا گیا تو پڑھا میں بھی مصروں کسی دے سلوات تو پڑھو باواز دے بنا سبیلا رو سونی سبیل پیوں پہ آتے انجل جگد میں آنے پہ سبحان اللہ امام حسین آباد رکھے مولا رضا قصیدو بلا بالکل وہ پڑھو اچھا قبلہ سلوات پڑھو سید زادے جی آمد دلو اللهم صل على محمد وآل محمد سلوات ایڈی وڈی پڑھو جو حرم رضا مولا یاد اچھی ونے وڈی سلوات اللهم صل على بسم اللہ دے بید نکتا یا علی کیا دساواں تیرا رتبہ یا علی بسم اللہ کیا بسم اللہ کیا بسم اللہ دے بید نکتا پوچھا کیسے سرکار کو کہ بلا قرآن مجید جی دل کریا صحیح فرماندہ قرآن مجید جی دل سورہ یاسین سورہ یاسین جی دل سورہ والناس جی دل فرماندہ قل هو اللہ سورہ احد کہ بلا سورہ قل هو اللہ جی دل فرماندہ بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ جی دل فرماندہ بے جی دل بے جو نکتو فرماندہ نکتو چاہے مولا علی فرمان نکتو معالی سبحان اللہ علی بادشاہ جے دشمنی میں زمانے وروانے بسم اللہ پڑھنے شری دینے آزان موئی کڑی شری ہوں ترے پاک رسول فرمائے بے جو نکتو مجھو بھا علی کا بغیر کا عبادت پوری نہ ہے بسم اللہ دے بے دے نکتا یا علی کیا دساواں تیرا رتبہ یا علی علی کو اللہ علی بنایا ہے نمائے بنایا ہے نتائے بنایا ہے پکڑ کے غاز بازو غدیرے کھمتے نتائے دکھایا ہے نمائے دکھایا ہے علی کو کعبے دین سینٹر وچ نتائے لہایا ہے نمائے لہایا ہے علی ہے علی دے صدقے جہان اندر چراغ بل دل خبر نیتے کو علی دے درتے تائیں دے کتے ہزار پل دل بسم اللہ دے بید نکتا یا علی کیا دساواں تیرا رتبہ یا علی نعرہ حیدری ولی بنعرہ حیدری بسم اللہ دے بید نکتا یا علی کیا دساواں تیرا رتبہ یا علی کروں گا بات ہمیشہ ادب کے حدود کے اندر قرآن بند ہے جیسے درود کے اندر علی کا نعرہ وہی لگاتا ہے زور سے حلال خون ہو جس کے وجود کے اندر بسم اللہ دے زندہ باد زندہ باد مرد آباد بے شمار
بسم اللہ دے بید نکتا یا علی کیا دسامہ تیرا رتبہ یا علی زہرہ دے بابے دج فرمان ہے زہرہ دے بابے دے فرمان ہے زہرہ دے بابے دے فرمان ہے اللہ تعالیٰ دا جڑا قرآن ہے لگدا ہے او تیرا خطبہ یا علی کیا دسانا تیرا رتبہ یا علی نعرہ حیدری امام سے نواز رکھیں بس ایک مصر زبان جو قوم دی تعمیل والی مشہد جو قصیدو بادشاہ سرکار رضا جو قصیدو سلوات پڑھو مولا رضا کی ذات تبارک دیکھا خالق جنت بنائیا دیکھا خالق جنت بنائیا اوہا مولا رضا جی شاہیا میری کرے ہائے مشہد میں جنت سجائیا دیکھا خالق جنت بنائیا اوہا مولا رضا جی شاہیا مشہد میں جنت سجائیا نعرہ حیدری نہ مولا رضا جو قصانی ملے زوار لکھے تھی مہمانی ملے زوار لکھے تھی مہمانی ملے زوار لکھے تھی مہمانی جنت مائنی امانی اٹ سومی سبیل گھرائے روزے جو طواف کرائے رب کوثر میں تملائیا ہتے اللہ کے شفا جو دروا لیتا ملنی شفا اکثریا اور جتا ملنی شفا اکثریا یہ کون منے منکر عظمت میں مولا عظیمہ لقمان جو بھی ہے حکیمہ جیدی خالق تائیں ترسائیا یہ کا خالق جنت بنائیا سبحان اللہ پہلے دفن تو کرا ڈاڑی فضا کو تے سجاد بیٹھا فرماوے سلطان حبش دی شہزادی دے کیویں وقت سجاد تے میری پاک ابا وچ دفن کرے تے نا کفن دا مشک دا پائے ساڑی ڈاڑی پاک دی دائی ہے کو غیر نہ کوئی بسم اللہ کیا حکمہ بانیان لو شاہد حسین اجبت جملہ انہیں سہن جا پڑھ دے کہ حسنین اماں سلیدہ حضرت فضا عام ہستی نہ ہے سہن فضا یہ ہوا سہنہ جے کہ سید اماں سلیدہ انہیں کہ تان دائی نہ چاہتا کہ دائی سیدن دی آسانی سہنہ جنان گوٹھوا رہا ہو ذکر جو قسمہ جنہیں انسان زینب جی شہادت تھیا شام دے باہرہ اٹھن دین خباؤں سجاد مولا ہوتے آئے جاتے جناب فضا بیٹھیا اویا جد ڈاڑی جدی جی مولا
ॾाढी मुंहिंजो सलाम जद मौला मुंहिंजा बि सलाम ॾाढी तयारी कर त हलऊं काॾे वतन कहिड़ो वतन आवाज़ मदीनो जॾहिं मुंहिंजो उहो मदीनो आहे जाते ज़ैनब जी ख़बर आहे मरहबा मरहबा हिते हर अख आली आहे हर अज़ादार जी अख हले थी मुंहिंजो उहो मदीनो आहे जाते उजड़ीअ जी ख़बर आहे इन ॾींहं लाइ त तुंहिंजे नाने खां हयाती घुरी हुई मां बिस्मिल्लाह कयां सजाद तुंहिंजे नाने पुछा कई हुई फिज़ा जी घोर कजाए चौमास मुंहिंजी उमिरि वधाए हयाती वधाए तुंहिंजे नाने चयो फिज़ा जीअण जो शौक़ु अथई या मौत खोली घबराए मां चयोमांसि मौला जीअं ज़हरा जे पासे ते पटियूं ॿधियूं आहिनि ये ज़ैनब सां गॾु शाम अम्मा मराज़ी मौला छॾे वञ त ज़िंदगी जा बाक़ी ॾींहं तुंहिंजे माउ जे क़बर ते गुज़ारिया हिन इलाइक़े वारा 35 साल फिज़ा अली जदीद क़बर जी मुजावरी कई आहे मां दुआ तुंहिंजा मौला तोखे शाम जी सवारी कराए हिन इलाइक़े वारा करे छा सुबुह जी नमाज़ पढ़े क़ुरान जी तलावत करे तलावत खां बाद बुहारी खणी बीबी जे रोज़े जी झाड़ू ॾे झाड़ू ॾेई पाणी जी मशक भरे रस्ते ते बीहे जेके काफ़िले वारा अचनि पाणी पीआरे चविया तव्हां डडराओ करे पीओ मुंहिंजा प्यासा मारिया विया अल्लाह मान तव्हां त ढाओ करे पीओ मुंहिंजा प्यासा मारिया विया ज़ईफ़ सम्झी उजरत ॼना न फिज़ाऊं ते हथ बंदि करे चया पैसा न ॾियो दुआ घुरो शल सजाद जे बाकर जी वॾी हयाती ओ बस सदके वञा मौला इहो आई 5वीं मुहर्रम जी रात अली जे धी जे क़बर ते मथाणी जे ॾिसण मलाज़े जी महिमान मूंखे पंहिंजो अरमान न आहे माण्हू तव्हांखे मेणा ॾींदा हुई प्यारी पर मरी बेवार सलवांगर वई आवाज़ कंहिं त सजणे खे छॾे जेको मुंहिंजा हथ पेर ठाहे न त माण्हू मेणा ॾींदा अॼु बेवार सलवांगर मरी वई अली जे धी जी ख़बर लिया अम्मा तू न घबराए तुंहिंजा अञा मदीने में पुट रहंदा सॾ मुंहिंजे सजाद ऐं बाक़िर खे अल्लाह मान ज़ईफ़ कमर से देखे बाक़िर मौला आबिद मौला हाणे ता चवां कॾहिं जा आख़िरी दम मौला बाक़िर जे झोली में सर बाबे सजाद जो सजाद जे मुंहं मां निकितो जियो मुंहिंजी दर्द मारी ॾाढी फरमाईंदा बाबा कंहिंसां थो ॻाल्हाए फरमाए थो न ॾाढी सां थो ॻाल्हायां मूंसां गॾु बाज़ार जा पथर दिलिया बाक़िर जल्दी कर मूंखे छॾ शाम वञे बाबा तुंहिंजे जिगर जा टुकड़ा ॿाहिरि था अचनि ज़हर में अलाह तोखे छॾे काॾे वञा बाक़िर मुंहिंजे माउ जा आख़िरी दमैल पहले कफन तू करा ॾाढी फिज़ा को के सजाद बैठा फरमावे के सुल्तान हबश दे शहजादी दे किवें वक़्त सजाद आमदी पाक अबाद जो दफन करे ना कफन न मशक न पाए सादी दादी पाक दिदाई है उनको गैर न कोई बाक़िर शरीफन को उधार विसरंदी इन अम्मा फिज़ा जा वॾा थोरा आहिनि सरकारी बाक़िर एॾो रवानो थियो मौला आओ अॻे जुमिला मां न पढ़ंदो पर क़िबला साईं गलाओ शहंशाह जे रूह खे सवाब पहुचण लाइ
پڑھن شروع کیا تب پانچ پان کے جدی فضا ونی انہیں کو موکلایا جیکا پی جے سینے تے سمدی ہوئی جیکا غریبن جے قبرستان میں دفنا سیدادے جا اللہ درجال بلند کرے فرمائیں دو 122 سال جو میرا سین فضا دیکھا سوٹی جتے کتے علندی غریبن جے قبرستان میں آئی اس سے تکڑے سپاہی آجے کو قبرن جے پر تو دے جدی باس سپاہی جلدی دس حسین جدی سکینہ جی کیڑی قبر سپاہی جدو ضعیفہ مجھے جمعہ رات ڈیوٹی لگا دیا میں سنوار قبر دے دیا بردو پر ایک نڑی خبر جدے کوئی دیا بانوار نہ ہوں لگندو آیا سجاد بین اللہ مان یا حسین جدی جی خبر حسین اساں جی ٹیک تے بی بی سکینہ جی خبر تے آئی متھر خدای جدی سکینہ دادی ملن آئی دئی جنہیں دادی جو نال ہوایو آواز دادی اماں بسم اللہ اماں بیا حال پوڑے جلدی دس سجاد رت روئے تو یا بند تھی ہوئی دے اللہ مان حسین کو موکلا آئی بی بی زینب جے قبر دے مولا یہ گوڈن میں منہ وچ روئے تھے حضرت باقر علیہ السلام متھے تے ہاتھ رکھو دادی سلام متھے منہ کرے جدی مولا سجاد اور جدو سجاد نہ آیا سجاد جو باقر سجے کھبے بوسو رہی جدی جکو تھی ڈسائیں داری کی لتھی دئی سجے بوسو کھبے بوسو 28 سال گزریا نوکری دے پر مجھے ذاکری میں دو جملوں نہ آئے سجے کھبے رخسار تے بوسو رہی ہوریا جدی باقر مولا اج پکتی ویا مدینے آرے سید علی کچھ نہ لگا دیا یہ لگا دی وجہاں تا جنازے تے اج آپ دا چیتی ہوا چھونا ہوا جے کو شام دے سنگ دیا باقر جے جگر تے خنجر ہلیو چیدو دادی گوارنا مجھے بابے کے بے ظلم جو زہر ملے ہوا اللہ مان قبلہ صحیح بابا محمد مٹھل شاہ صاحب تیرے جے بابے کے زہر ملی رہیا مجھو بھینیو مجھے بابے جے لاش تے وار کھولے روئن چھو مجھے بابے جے جگر جے ٹکڑا باہر دا جنے چیدی باقر مبارک ہو جئی تجھے بھین کے پی جے لاش تے کہ تماچا تنہایا تیری مرشد کو ونیا حسین دی نڑی دی سکینہ دا محرم جدے لاش تے آئی حرامی حقت سکینہ دے وارن میں بے عدد حرامی چمات ہی دے گا جے پی نمار مجھے چھڑائے وار کوئی کونے مرحبا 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 ماں حسین جی راضی چیتی جلدی کر جیے تجھے نانی مجھے حیاتی ودائی تو بھی امام حکم خدا سا مجھے حیاتی ودائی مدینے وچیا لمحہ چھا کریے چیتی تجھے بابے جا ہتھ پیر اٹھایا تجھے بابے جے لاش تے زینب دیوار کھولے اما جے میں رب دی رضا ساؤنا میں راضی آؤں باقر منظورہ تھی شہادت حسن ملیو کفن جنالو تیار لہراج دیا یا بکانی آؤ اکیلو باقرہ ہو رہا سے تو آج مدینے مرے تجھا رات جو جنازہ کھڑا آج اکبر ہو جائیا آج غالی ہو جائیا بسم اللہ پرانا علماء متقدمین ذاکرین فرمائن تا انہیں ٹیم جناب فضا جا 4 پٹ شکار دے نہیں اچھا یا فضا جے گولا میں اتم گزرا جاتے سہل جنالو پہو وڈے پٹ جنالو داؤدا پانجا جائیے تکے جے تو یار کوئی لاوارس جنالو اما چوندی جدہ میں کوئی جنالو نسو پڑھنا کہو ہلو جنالو پڑھاؤں متا اما جو
रूह राजी थी पए हज़रत दाऊद पंहिंजे रैयत सां सुफ़ा बणाईंदो कतार में बीहंदो वियो उलमा जे मौजूदगी में पढ़ण तो तस्दीक जो जनाज़े पढ़ण वारो वारिस खां 3 दफ़ा इजाज़त घुरंदो जनाज़े पढ़ण वारो कोई आम न आहे ज़माने जो इमाम सरकार खे ख़बर आहे त फिज़ा जो वॾो पुटु आहे मूं पहिरें चए थो दाऊद इजाज़त ॾे तुंहिंजे माउ जो जनाज़ो पढ़ां दाऊद चए थो कैसा तो ॻाल्हाए चए थो सॼे खबे न ॾिस मैं बाक़ी रहा ये ॾाढी फिज़ा आहे चए थो मौला मूंखे माउ जो मुंहुं त ॾेखारे ओ जनाज़ो ॻोठ वारो जीअं जो मुंहुं त कफ़न हटाई हर मरण वारे जो मुंहुं काबे ॾे फिज़ा जो मुंहुं ज़ैनब जी ख़बर ॾे चवंदा मां कोई वॾे प्यार ॾेई ज़ैनब जो मरण खां बाद बि मुहली जी ख़बर ॾे चवंदी मां त हयाती ज़ैनब लाइ घुरी हुई मरहबा मरहबा ज्यादा ज्यादा 2.5 मिनट सैयदा जेके इंतज़ाम न कराया चवनि त मौला तव्हांजी इलाही ख़िदमत कई अथई माउ जो जनाज़ो ॾियो वतन ते खणी वञो पर अम्मा जी ख़बर त वतन ते ठही पए बाक़ी चए थो हीअ खपे वारिस हीअ त वॾनि वारिसनि वारी आहे हज़रत बाक़दा जी ज़ैनब जे ख़बर थे आयो मथनि को वेही चए थो अम्मा फिज़ा जा वारिस आया आहिनि जनाज़ो घुरनि था ॾियां या न ॾियां अली जी धीउ जो क़बर मां वहण आयो बाक़र दे जनाज़ो अल्लाह महान बाक़र दे जनाज़ो ज़माने जो रवाज आहे जन जा वारिस ईंदा आहिनि उन्हनि जा मैयत वतन ते वेंदा रहनि चएती अरमान आज अम्मा फिज़ा जा वारिस आया ज़ैनब जो कोई वारिस कोन्हे मुंहिंजी कतार ॿाहिरि मां हुसैनी राज़ी ذکر حسین دلائے قسم جو آدھی نہ آیا سین زینب جو حکم دے یہ جو مولا باقر علیہ السلام بسم اللہ کرے ڈاڈی جو جناب پٹر دے ہتھن دے رکھیا ہویا جدی باقر ماں کو پوچھی دے مجھے کیڑو قصور ہو جو اج نوکری ماں کڈی چھڈی مجھے کیڑو قصور ہو جو مگر نوکری ماں کڈی چھڈی اما نوکری ماں کڈا اٹھویں پٹر آیا تھی بٹڑا آیا تھی تیرے پٹر جو نالو آیا ہویا جدی کیڑو مجھے جنازے کے کھڑن والا آواز اما تجھا حبل کھو اصلی پٹر آیا ہوں کوئی تے تو میں دارودا کوئی تے تو میں یحییٰ کوئی تے تو میں سلمان حتی جو اشارہ کرے تیری خبردار مجھے حبش میں کئی اولاد کونے تیری مجھے پٹر ہوئے آج کے کربلا مارا تیری مجھے پٹر ہوئے آج ان کے پرچھی لگی اللہ مان مجھے پٹر ہوئے آج جن جے لاشن جے متو گھوڑا بھجایا گیا ہانے مت ہانی مان آیا ہم سانی مان آئے تو کہیں مان ہویا جدی میں ماں حسنین تے زینب دی میرے پتر دا نام سجادے کیوں ریس کرے دے پتران دی میری غازی جئی اولاد سابس دے ملک دے شہلادے کہ میں کربل تھی برباد نہ خبر ہلاؤ میری زینب دی اللہ